مجبوری ہے، وقت تھوڑا ہے، جگہ جگہ تے نوکریاں نے، حسرت باقی رہ گئی ہے کہ کوئی بھی مجلس میں اپنے حساب نال مکمل نہیں پڑھ سکیا۔ تے دو جملے سنو تے دعا چاہنا۔ دو پتر بابے نال کوفے، دو پتر کربلا شہید۔ یہ جڑے کربلا شہید ہوئے انہاں دا ذکر بہت گھٹ ہویا ہے۔ مینوں سارے سید تے غیر سید معاف کرے ہے جدوں اشعث بن کندی آ کے حسین دیاں زلفیں چ ہاتھ پایا نا، انہاں دو شہزادیاں لڑکنات دا ہٹا کے آکھیا اماں ساڈا آخری سلام۔ مسلم دیئے جوڑی دوڑ کے مقتل چاہیے، او دے ہاتھ پا کے آدھن اللہ لعنت کری ہٹ جا، اے کوئی بے وارث ہے۔ اگلا لفظ جمانی وانے بڑا اوکھا ہے، اس بے حیا نے حسین نو چھڑ دیتا۔ جڑا جملہ سید میں پڑھن لگا، بی بی پاک دا واسطہ کلیاں بے کے سوچیا جے حسین دیاں اکھاں دے سامنے مسلم دے دووے پتر ایک وار نال شہید ہو گئے۔ دو شام غریبہ نکھڑے جنہوں لبدی سین لاہور آ گئی۔ صرف پتر شہید نہیں، اس میری سین دیاں دو دھیاں میں شہید ہیں، حمیدہ خاتون عاتقہ سین۔ حمیدہ خاتون کوفے دے بازار شہید ہوئی۔ اور ساڑھے رون تے پابندیاں لانا لیا، غیرت رکھنا ہے تے میں نو دس کدی کسے دی دی بازار چ بھی شہید ہوئی ہے۔ دو جی دھی کربلا شہید ہو گئی۔ آ جملہ اوکھا ہے، آ جملہ ہے جندے تے تسا سارے ماتم کرنا ہے تے پننا ہے فاتح شام تو جدوں گلشن بطول دیاں زخمی کلیاں علی دی دی چن چن کے سڑے ہوئے خیمیاں دی خاک تے رکھ دی پئی ہے، یا انجا کھاں پھر امد یتیم اکٹھے پہ کر دی ہے، کنڈ پچھو بہن آیا ہائے غریبی۔ سین فضا مڑ کر ڈٹھیا انج ہاتھ، بی بی زینب آدھے نمہ ایڈا اوکھا ہوئے، برچی تے نہیں ہویا، تیر تے نہیں ہویا، بازوان تے نہیں ہویا، سیریاں تے نہیں ہویا، ضربان تے نہیں ہویا، اما ایڈا اوکھا وین کیوں کہتے بی بی آدھی اجڑ گئی ہیں، مسلم دی دھی نہیں پہلا بدی۔ انشاءاللہ میں پڑھ لما تے جوان برداشت کر رہا، فرمایا اما آ میرے نال میں اپنے وکیل بھیرا دی دھی نو لبنا ہے۔ چکری آلیا پہلے ٹپے تو لتھیاں بی بی آدھن اما جلدی آ میری دھی لب پئیے، کر سوال حبیب رضا مسلم دی دھی نو آن دماغی میں چایا، او شیعہ انج چایا جی میں حسین قاسم چایا، جڑا گھوڑے بھج دے رہے مسلم دی دھی پامان۔ اللہ مان اللہ مان اللہ مان۔ بس بابا ماں تیار کیتا، چلو میں نا 2 منٹ دا اضافہ کردہ چونکہ مجمع اس قابل ہے۔ بی بی پاک دی قسمیں تو اڈی خوش آمد نہیں، میں انہیں جوگا نہیں جنہ تسا پیار کیتا ہے، جنہ تسا اپنے نوکر تے ترس کیتا ہے۔ سرکار مسلم فرمایا میرے دووے پتر تیار کرو، محمد دے ابراہیم تطہیر دے کعبے دے اندر بہ کے عباس دی بہن اپنے پترانو حوصلہ توحید نال تیار کیتا۔ زلفہ سواریاں سونے چولے پوائے جی، ایک جملہ میں رک کے پڑھن لگا، اس ظالم نے چولے کیوں لہائے، ظلم کر کے چولے کیوں لہائے؟ بابا جی جتنا انعام شہزادیاں تے سران تے ہانا، اس انعام نالوں او چولے مہنگے ہے جڑے ماں پوا کے ٹورے ہیں۔ شاباش، جس سینہ پیارا کیتا دکھ لوایا ہے۔ میں کائنات قربان کر دے ماں دعا پترانوں تیار کر کے میری سین خیمے تو باہر آ گئے، ماما دے پتر موجود، اجے تک سید وسد پین اے علی دی کربلا تو پہلے لٹی گئی۔ دعا پتران دے ہاتھ نب کے علی دی ایک گل کی دیئے، بی بی آدھیے یہ دین خدا کو بچانے چلے
دین خدا کو بچانے چلے ہیں ہمارے شہر میں بڑا یا چھوٹا علی تو علی ہے بتانے چلے ہیں علی تو علی ہے بتانے چلے ہیں بی بی آدن میرے لال تواڈے نانے دا نام علی ہے تواڈے مامے دا نام عباس ہے میرا لال اساں وطن چھڑیا تواڈے نانے دی ولایت واسطے اسی جنگلاں وچ آ گئے تواڈے نانے دی ولایت واسطے میرے لال میری تواڈی اج آخری ملاقات میں تواڈے نال اکو گل کرنی ہے کسے ظالم اگے تواڈی گردن نہ جھکے دوویں بھرا انج کر کے نما وعدہ ہویا ولایت کی کھاتا یہ گردن کٹے گی یہ ماما کے پرچم کے آگے جھکے گی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بی بی آدن میرے لال ہر ماں اپنی اپنی قربانی نہ لے کے وطن تو آئیے میرے لال عرب دا ذرہ ذرہ ساڑھے خاندان دی شجاعت تو آشنا ہے میرا لال جنگ سونی لڑے ہے جنہ دیاں داڑیاں چٹیاں ہو گئیاں حسین نو رو رو کے انہاں زیادہ سمجھ آئے گی ماں پیا دیئے جنگ سونی لڑے آئے نکا شہزادہ انج کر گیا دا ماں دعا مانگ شاءاللہ جنگ ہووے صحیح چاچا جدو ماں آکھیا جنگ سونے لڑے آئے نکا شہزادہ مٹی دے بیٹھے ماں دے قدمہ دے ہاتھ لا کے گل کری آدھا ہے کچھ ایسے لڑے گا کہ دریا کا پانی بھی خود رو پڑے گا ہاتھ نالے تیرا سینے تے نہیں آیا یا حسین یا حسین یا حسین ایک دعا منگدا سیدہ محرم میں دعا زیادہ قبول ہوئے گی چونکہ مدینے والے سید بیٹھے نالے 6 میں بادشاہ دا فرمان ہے جدو میرے دادے حسین دا غم سن کے تیری اکھ دا وضو ہوئے او دو اوکھی دعا منگیا کر منگا دعا صدا تو زام منگا دعا منگ دعا نہ پتر مرن و شالا عید دے دی کہ مادے صدمہ ماں پیو نہیں بھولدا راندا قبر دے وچ وی واہ قسمت سین رقیہ دی پہلے اچڑ گئی وچ رات تے دوجا عید دے ڈی کس پتر گئے پردیس دے وچ دکھی ایک اور دعا ماتم کر دیا تھوڑی قسم ہے بابا یہ بند میں نہیں یاد چلو ایک میں اور پڑھ دا
20-25 سال پہلے میں لاہور گیا، پتہ نہیں کیڑا ذاکرہ اگر جیندہ اللہ زندگی دے اس سینڈ دے روزے تے بند پڑیا، تھکی ہوئی شام دے سفران دی تے پے سفر عجیب نبھائے نی، کربل تو لے کے ول یسرب توڑی بہو اوکھے موڑ، جڑے چن اکبر دی آشادی کیتے 6 بچڑے ویل کرائنی تے 10 سین رکیہ عباس دے ناتے کدی ملن لاہور بھی، یا حسین یا حسین معافی دے سو میرے بزرگ آ گئے، گھلو صاحب تشریف لین، مولا تندرستی دے وے، بین کرا ممبر چھوڑا، بابا مارا گیا، یتیم ہو گئے، تقدیر تے قادر شہزادے اپنے پیرا نال ٹر کے قاتل دے گھر آ گئے، ظالم گھر آیا، ایدے کانتے آواز پئی، سبوہن قدوسن، آدھا تسبیح دی آواز کی تھپیاں دیئے، آدھی یہ ہو سکتا ہے ہمسایاں دے بچے پہ پڑھ دے ہون، آدھا نہیں مندہ، آدھی یہ کیوں، اے آدھا اگر ہمسایاں دے بچے تسبیح پڑھ دے ارشت اللبیک دی آواز نہ ہوئے، شاباش شاباش، تالا چایا گھر ہے، کمرے چاہے، جتھے مسلم دے پتر ہون اتھے اندھیرا نہیں ہو سکتا، سید دیاں 2 نشانیاں ہوندیاں سان، خوشبو تے پیشانی دا نور، کلمہ تے اے پڑھ دا ہانا، سدھا کمرے دے وچ آیا ہے تے یتیماں دے سران تے شفقت دے ہاتھ رکھے، سلطان الزاکرین پیر صابر حسین شاہ بیلالے درجات بلندن انہاں دا جملہ پڑھن لگا، شفقت دے ہاتھ انج رکھے، نکا بھیرا بڑے نوادہ ان 10 میں ٹور سنگنا، دریا دے کنارے تے آیا، میرے مرشد میں سمتمار بخاری مولا تندرستی دے وے، آدھن حبیب رضا اے آپ گھوڑے تے آ، شہزادے پیدل ہے، بخاری صاحب فرمائدن اے دے گھر تو لے کے دریا تک مسلم دے پتران دے پیر زمین تے نہیں لگے، اندھے تو وڈا مسائب میں کیڑا پڑھا، اس تو وڈا مسائب میں کیڑا پڑھا، سید آدن سن نماز پڑھن دے، آدھا پڑھو نماز، نماز شروع ہو گئی، سجدہ لمبا ہو گیا، اس وین تے برامدگیاں ہوئی ہیں، اس وین تے مجلس مک گئیاں، پوچھ میرے تو حبیب رضا شہزادیاں دا سجدہ لمبا کیوں ہویا، ظالم انتظار بگردہ سجدہ مکے میں مارا، دعا پتران دے سارے سجدے وچ جناب مسلم، سجدہ لمبا ہو گیا، کیوں لمبا ہویا، نکے شہزادے بابا جی سجدے چ گردن پھیریے، وڈے بھران وعدہ تو میرے والو ویکھ میں تیرے والو ویکھاں، سیدہ دا آخری ملاقات زندگی مک گئی ہے، ماں دور ہے، بس کرو نماز،
چولے لہاؤ وڈے لہایا نکاح دا پویندی بھی مائی لہندی بھی مائی ادھا دووے مسلم دیاں دھیاں بادشاہ گلائن ماما ایک واری ویر ملا چلو ایک بند پڑھتا سیدہ دن اما فی ذات برکات اللہ صندوق لیا دو جوڑیاں یمنی دور جا کے دو اندھیاں دے ہتھاں دے رکھیں ایک صلاح کی تینے دور جا کے واپس مامے دی جھولی اچھا رکھیں سیدہ دے جے نہیں پسند میں اور مگاواں دیاں اکبر جیوی بہو سونے وقت واپس کیوں کی تینے ہاتھ جوڑ گیا دیاں اے دور ساں کو منظور نہیں تے ساڑھے اصلی دور منگوا دے سانو ہجر بھائیاں دے مار مکایا ساڑھے دل دی پیاس پھن لے علی دی دھی تو پھن لے علی دی دھی تو ماما دنیا دا دستور ہے عید نیڑے آوے بھیرا پد کر کے بہنا گولان دین پتر سفر کر کے ماں گولان دین ماما اللہ دنائی ایک واری وکھا ساڑھے بھیرا عید کی میں پہ کریں دین مسائب دے ہون میں شروع پہ کرنا حسین آدھایا ہوئے کو مر نہ جاؤ گے جدو بہنا ڈٹھائے ممبر گوائے چولے لتھے ہوئے آئے گردنا جھگیا ہوئی آئین ظالم دے ہاتھ تلوار آئی ادین ماما دریا دا کنارہ دو نکے نکے بال سیدہ دائیو تھوڑی نکھڑی جوڑی ہے اللہ گواہ ظالمہ دا دسو پہلے کنو مارا وڈا دا پہلے میں نمار نکے پتران دی جاتے ہوندین نکا دا پہلے میں نمار وڈے پیوان دی جاتے ہوندین ساری ماما بہنا معاف کرے ظالم تلوار چاکے نکے شہزادے دی گردن تے رکھیے وڈا باندھا باندھا زمین تے بہ گیا ہاتھ جوڑ گیا دا تو ظلم نکار میرے ویرن تے تو ظلم نکار میرے ویر ماتم کرو ماتم ظلم نکار میرے ویر تے اور میرا رب دے نام سوال جے مارنا ہی میں حاضر تو ظلم نکار صدقے صدقے قاتل کے ہاتھ جوڑ گیا دائی کو چھوڑے وطن تے ٹور ویسی او کر عید بھینا دے ہاتھ نپلو ہاتھ نپلو کر سوال حبیب رضا آکھیا جو نامار بے غیرت منی یا کوئی نہ او چکری آلیا بڑے پھرا دے سامنے اس نکے پھرا نو تماچا ماریا بڑا ماتم کر گیا دا جتھا بے ادبی پیا کرنا ہے جتھا یہ مڑی پوسے دے یا حسین یا حسین یہ موجزہ علی دی دھیدہ انہا بچیاں دا ہاتھ نہ پلو یا اوئندہ خیال رکھے تے ہاتھ کاٹے میرے ویر دیا زلفاں نہیں بابا انج نہیں جنہ گول پتر لئی مانگ لوے آئے ممبر دی قسمے نکی دی جناب مسلم دیا دی ماما اللہ دا نائی تھوڑا انتظار کر میں مانو ساڑھاوا بی بی دی اممہ جل دیا پتر لب پہنی عباس دی بہنہ دی شالہ اکبر جیوی ایک واری میری آواز پترہ تک پہنچا حسین دا کر رکیا بائی بدا کیا دی ویلال مہاراجی نے چکری آلیا نکے شہزادے ماں دی آواز سنیے ہاتھ بدا کیا دا ہے بھی آخری بیلا پترا دا پیو تو نکھڑ کے رو لے گئے سارے کرو ماتم سارے تو انج ماتم نہیں کیتا جی میں میرا دل لے سید دیو اجازت آخری بین کرا دعا شہزادیاں دے سر چاکے بے حیا دربار چلائے آیا آدھا اے مسلم دی جوڑیے ہن دے انعام اے آدھا بکواس نہ کر میں سنیا او چان نالو سونے آدھا انہ دے چہرے ہو نہیں لگ دے اے پھر دربار چ بکواس کر گیا آدھا میں قرآن